پنڈوری پنڈ وڈھیا سی۔ تساں وڈھیا مسلماناں نے؟ مسلماناں نے۔ اچھا۔ اک دیوی داس وڈھیا۔ ہاں۔ ساڈے پنڈ اک بھوجوال وڈھیا، دو تن پنڈاں دے وچ نا چنگی تلوار پھیری اے۔ ساڈے لوہار تلواراں بناؤندا سی دیسی۔ اچھا۔ گڈی دی لین دے کنڈے لاہندے سی، ایداں کنڈے ہوندے پئے۔ ہاں۔ لاہ کے کھانا، اوہناں تلوار بنا دینی۔ اچھا، ایہہ تلوار بنا دے۔ ہر بندے کول تلوار سی، ہر بندے کول تلوار سی۔ اوہ کیہڑا سی لوہار، کی سی ناں اوہدا؟ نواب اوہدا ناں۔ اچھا۔ جاگر سنگھ۔ چبارے تے چڑھیا سی۔ اوہدے کول بندوق۔ اچھا۔ اوہ فائر کردا سی۔ اچھا۔ ساڈے بندے ڈردے گانہہ نہیں جاندے۔ اچھا۔ اوہ کہندا مینوں جان دیو۔ اوہ پوڑی چڑھ گیا۔ اچھا۔ پوڑی جدوں چڑھدا نا، ایہہ انج کر کے ہون لگا، اوہنے آہ ماری گولی۔ اچھا۔ ساڈا اوتھے ڈِگ پیا۔ اچھا۔ بندیاں نے ساڈیاں نے دیکھیا نہ رات نہ دن۔ دیکھ کے جیہڑا آیا اوہنوں وڈھ، جیہڑا تے آیا اوہنوں۔ مورچہ ٹٹا نا، مورچہ ٹٹا ساڈا۔ ہاں۔ اوہ چھنیاں والا، اوہدے اوہناں بہت بندے مارے ساڈے۔ تہاڈے مارے سن؟ بہت مارے۔ چھنی والا، چھنی پنڈ سی کوئی؟ چھنی پنڈ سی۔ اچھا، اچھا۔ اوتھوں مورچہ ٹٹا تے فیر سانوں آکھن گے، "اٹھ لوگو۔" اچھا، اچھا، اچھا۔ فیر بندے ساڈے پنڈ جیہڑے نے اکٹھے ہو کے پنڈ آ گئے ساڈے۔ لاگلے لاگلے پنڈ سی نا۔ اوہ اکٹھے ہوئے۔ ساڈے پنڈ آ گئے۔ تہاڈے منصور پور اکٹھے ہوئے سن پہلاں؟ منصور پور اکٹھے ہوئے۔ آہندے بڑے لوکی اینی کہ ماواں پت نہیں سنبھالدیاں۔ بہت، توبہ، توبہ، توبہ۔ ہاں۔ وقت خدا نہ برا لیاوے۔ تے بی بی مری سی۔ اچھا۔ تے بچہ اوہدا نا، اتے ماں دا ددھ ننگا کر کے نا، تے منہ چ پا کے پیندا تے نالے ایہدا بندہ دیکھ۔ السلام علیکم سجنو تے مترو، میں تہاڈا ویر محمد تنویر۔ تسیں ویکھ رہے او چینل میرا پنڈ میرا پنجاب۔ ناظرین، بزرگاں دا پہلے وی انٹرویو کیتا، لیکن سانوں چڑھدے پنجابوں، لہندے پنجابوں بڑیاں کالاں آئیاں۔ کیوں آئیاں؟ کہ ایہہ بزرگ جیہڑے نیں اودھروں مائیگریٹ ہو کے ایدھر آئے ہوئے نیں تے ایہہ چشم دید گواہ نیں۔ اودھر اک بڑا بھیڑا ای واقعہ کہہ سکنے آں کہ بڑی وڈھ ٹک ہوئی سی۔ منصور پور پنڈ دے رہن والے نیں، ضلع ہوشیارپور۔ اوہدے دیوی داس دے نال دے پنڈاں وچ بڑے سکھ تے ہندو جیہڑے نیں اوہ وڈھ ٹک وچ مرے، مسلمان وی بڑے جیہڑے نیں وڈھے ٹکے گئے، بہت زیادہ اوہدا نقصان ہویا سی۔ تے جیہڑا ایہہ اودھروں جنے وی مائیگریٹ ہو کے آ گئے سن مسلمان ایدھر، تے ایدھروں سکھ چلے جا چکے سن۔ ایہہ جیہڑا اودھروں آخری قافلہ آیا، لکھ 1.5 لکھ دا بندہ سی، اوہناں وچ آ جیہڑے ایدھر آئے نیں۔ تے ایہہ چشم دید گواہ نیں، ایہناں دی عمر اس ٹائم 18 سال سی۔ اگے تسیں پہلی ویڈیو ایہناں دی ویکھی ہونی لازماً کہ ساڈے کول مسٹیک ہو گئی سی، بابے ہوری گل کرن لگے سی دیوی داس دی، تے میں ایہناں نوں کوئی ہور ای اپنا سوال کردا، وچ ویڈیو رہ گئی۔ سانوں بڑے کمنٹ تے ویڈیو جیہڑے نیں، کمنٹ وی تے میسج وی ویسے واٹس ایپ تے کالاں بڑیاں آئیاں کہ دوبارہ جا کے ایہدا انٹرویو کیتا جائے۔ آؤ بابے نال گل بات شروع کرنے آں۔ تے ہن اسیں مختصر کوشش کراں گے، مختصر جیہڑی گل کیتی جائے تہاڈے اگے، ساری جیہڑی گل تہاڈے روبرو رکھ دتی جائے۔ بابے نال گل بات شروع کرنے آں جی۔ السلام علیکم جی۔ بسم اللہ وعلیکم۔ بابا جی، ناں اپنا کی اے؟ میرا ناں ای مبارک علی اے۔ اپنی قوم کیہڑی بابا جی؟ اعوان اے جی۔ اپنے ابا جی دا کی ناں سی؟ شاہ محمد۔ شاہ محمد۔ شاہ محمد جی نا جی؟ ہاں جی۔ بزرگو، اپنا انڈیا وچ کیہڑا پنڈ ہوندا سی؟ منصور پور جی۔ اوہدے نال نال دے پنڈ دس دیو۔ نال دے پنڈ شیر پور، مہر پور۔ ہاں جی۔ پڈھیرا۔ ہاں جی۔ سنگھوال۔ ٹھیک اے جی۔ چھنیاں۔ ٹھیک اے۔ بھوجوال۔ ٹھیک ہو گیا۔ بابا جی، اوتھے اپنا ضلع کیہڑا سی؟ ضلع جی ہوشیارپور اے۔ ہاں جی۔ تے تحصیل دسوہا۔ ہاں جی۔ تھانہ مکیریاں۔ تھانہ مکیریاں۔ پنڈ منصور پور اے۔ پنڈ منصور پور۔ بابا جی، کڈے کو سو تسیں اودوں بھلا؟ فیر دوبارہ اج دسو۔ 15، 16 سال، 17 دا سی۔ ایہہ 17، 18 سال دے آئے سن؟ ہاں جی۔ اچھا، پورا سنبھالیا سارا؟ پورا سارا سنبھالیا جی۔ ٹھیک ہو گیا۔ پئے جتھے گئے جتھے۔ اچھا بابا جی، تسیں ہن سانوں صرف نا مختصر، کیونکہ میرے ویکھن والیاں نوں ساریاں نوں پتہ اے کہ اگے تہاڈا انٹرویو کیتا ہویا۔ ہاں۔ تسیں سانوں نا گل چھٹ گئی سی، سانوں دسو پنڈوں کیویں نکلے سو، وڈھ ٹک کیویں ہوئی سی، تسیں وچ جو ہو، سانوں دسو دوبارہ تھوڑا کو۔ وڈھ ٹک جی ہوئی اے، پہلاں اوہناں نے کیتی اے، سکھاں نے، فیر اسیں کیتی اے۔ تہاڈے پنڈ تے جا کے پئے سن؟ لاگے پنڈ سی چھنیاں، اوتھے پئے سی۔ اچھا۔ جتھا پیا سی اوتھے۔ اچھا۔ اسیں روکدے رہے آں، روکدے رہے آں، نہیں رکے اوہ۔ اچھا، اچھا۔ فیر اسیں اٹھ کے نٹھ آئے آں، اپنے پنڈ آ گئے آں۔ اچھا۔ بندیاں آکھیا، "اٹھ کے اوئے تے چلو، ایہناں نے نہیں چھڈنا۔" فیر سارے پنڈ جیہڑے اکٹھے ہو گئے نا، ساڈے پنڈ آ گئے نیں۔ جنے تہانوں گنائے نا، سارے پنڈ ساڈے آ گئے۔ بابا جی، اپنے اوتھے سنیا کہ اعواناں دے پنڈ بڑے سن۔ اعواناں دے پنڈ 50 پنڈ سی۔ اچھا۔ اوہ سارے اکٹھے ہو گئے۔ تسیں اٹھدے کیوں نہیں سی؟ بس۔ اسیں آہندے نہیں چھڈنا اپنا پنڈ، نہیں اپنا ضلع۔ ایہہ سچی گل اے کہ تسیں اوہ آخری قافلہ سی جیہڑا پاکستان دا؟ آخری قافلہ۔ اچھا۔ اچھا، فیر سناؤ جتھے گل سی اگوں۔ اوتھوں فیر نا، ہاں جی۔ آکھن گے، "اٹھو، اٹھو، اٹھو۔" اچھا جی۔ مال ڈنگر ہر شے چھڈیا اوتھے ای۔ گڈیاں تے رکھ لیا سامان، جنا جنا کوئی رکھنا، آکھیا کرے گا، "ایتھوں مڑ آؤنا، ایتھوں مڑ آؤنا۔" ہاں، ایہہ سی وی آ جانا واپس۔ آ جانا۔ اچھا۔ اوہ سرکار نے رکھ لیا سامان، ٹر پئے، لاگے پنڈ سی خان پور۔ اچھا۔ اوتھے آ گیا قافلہ۔ ساڈے چودھری جیہڑے نا اوہ پھڑ لئے پولیس نے۔ جیہڑے معتبر بندے سی نا، اوہناں پولیس نے پھڑ لئے۔ ہاں جی، ہاں جی۔ بندیاں آکھیا، "ایہناں نوں چھڈاؤ۔" اوہناں آکھیا، "زیور دیو تاں چھڈنا۔" اچھا، اچھا۔ دو بوریاں زیور دیاں بھر کے دتیاں پولیس نوں۔ اپنے بندے چھڈان واسطے؟ ہاں، بندے چھڈاؤن واسطے۔ بندیاں دا ناں کی سی بابا جی؟ اک دا ناں محمد شفیع، انسپکٹر۔ اچھا، انسپکٹر سی اوہ۔ ہاں۔ کیپٹن صاحب، کیپٹن۔ آرمی سی اوہ۔ آرمی سی؟ ہاں جی۔ اچھا جی۔ اک احمد سی، احمد چودھری۔ ہاں جی، ہاں جی۔ اوہ وی اعوان ای سی۔ اچھا، اچھا۔ فیر تہاڈے ساہن بندے آ، تاں ای ایہناں زیور دتے۔ ہاں، اک بھڈیرے دا سی چودھری۔ اچھا۔ عبدالکریم۔ اچھا۔ اوہ سرکار میری اوہناں نے فیر چھڈایا۔ اچھا۔ چھڈا کے فیر اوہناں آکھیا، چلو بھئی۔ اوتھوں تر پئے اسیں۔ ہاں جی۔ دسوئے آ گئے۔ دسوئے آ گئے۔ دسوئے آ گئے۔ ہاں جی۔ جیہڑا جاوے باہر پٹھے دتھے نوں، اوہنوں پے جانا۔ جیہڑا جاوے باہر پٹھے دتھے نوں، اوہ مال بال۔ ایہہ کون، پین کون بابا جی؟ سکھ۔ اچھا، یعنی اوہنوں کھوہندے آ کہ مار دیندے آ؟ ماردے سیگے۔ تہانوں ای مار دیندے آ؟ ہاں۔ او، اچھا۔ بندیاں آکھیا، ایہہ کم نئیں۔ فیر بندے ساڈے وی اسلحہ لے کے نا، جو ڈنڈا سوٹا سیگا کول۔ کہاڑیاں، چھویاں، جو وی اوہ لے کے تر پئے آں۔ ہاں جی۔ کسے نے بنھ لینے رات نوں، کسے نے دنے بنھ لینے۔ اچھا۔ مال نوں پاؤنے، مال بے زبان گڈیاں دے وچ۔ اوتھوں فیر تر پئے، دسوئے آ گئے۔ اچھا۔ دسوئے بابا چل 8، 15، 20 دن رہے۔ سارا قافلہ بیٹھا رہیا؟ سارا قافلہ۔ کڈا قافلہ ہونا چاچا جی؟ قافلہ بڑا سی، لکھ، 2 لکھ دا مال سی۔ اچھا، چنگا تگڑا قافلہ سی۔ تگڑا۔ اچھا، اوتھے آ گئے۔ میں نا جتھے بہندے سی، اوہدے پتہ نئیں لگدا بھئی کدھر جانا، کدھر آؤنا، جیویں شہر بنیا۔ ہاں جی، ہاں جی، عوام جو اینی سی۔ عوام اینی سی۔ ٹھیک اے۔ اوتھوں فیر تر پئے آں۔ ہاں، ہاں۔ پنڈ پہلاں ماریا، اک پنڈوری پنڈ وڈھیا سی۔ تساں وڈھیا مسلماناں نے؟ مسلماناں نے۔ اچھا۔ اک دیوی داس وڈھیا۔ ہاں۔ ساڈے پنڈ اک بھوجوال وڈھیا، دو تن پنڈاں دے وچ نا چنگی تلوار پھیری اے۔ اوہ تلواراں ای ساڈے کول کتے آسرا سیگا۔ اچھا۔ اوتھوں مینوں پے گئے سکھ، اٹھ کھڑوئے آں۔ نئیں، جدوں تسیں اوتھے وڈھ ٹک ہوئی، اوہ تھوڑا دسو، اوہدے وچ اوہناں نوں تساں وڈھیا کہ تہاڈے وی اوتھے ہوئے؟ ساڈے وی مرے وچ کہ۔ اچھا، اچھا۔ ایہہ ماں نئیں بابا جی، اوہدے وچ اوہ قتل غارت چ بچے، بیبیاں، کوئی اوہناں نے کجھ نئیں ویکھیا؟ اوہناں نے نئیں چھڈے فیر اسیں۔ ہاں۔ ایہہ دیوی داس گئے نا، ہاں جی۔ تے اوہناں نے نئیں چھڈے، ایہناں نے وڈھ چھڈے سارے۔ جو آیا اگے سب۔ نئیں بابا جی، میری گل دا غصہ نہ کرے، اوہ بچیاں دا کی گناہ، کیوں ماریا، غصہ اینا کیویں آ گیا؟ تھوڑا کوئی تاں دسو نا کی؟ غصہ اس توں آیا بھئی ایہہ سانوں اٹھالن ڈئے نیں۔ اچھا۔ تنگی دیندے نیں سانوں، ایہناں تنگی دینی، کل نوں ایہناں جوان ہو کے سانوں تنگی دینی۔ اچھا۔ چھڈو نا۔ ہاں۔ جیہڑا اگے آ گیا اوہنوں مار، ساڈے وی مار چھڈے نال، بچے وی تے بیبیاں وی۔ اچھا۔ جاگر سنگھ چبارے تے چڑھیا سی۔ اچھا۔ تے ساڈا بندہ نا اک چنگا تہاڈے مونہہ جوان۔ ایہہ اوس پنڈ دا جاگر سنگھ سی کوئی؟ ہاں، جاگر اوتھے چڑھیا سی۔ جتھے گئے۔ اچھا۔ اوہدے کول بندوق۔ اچھا۔ اوہ فائر کردا سی۔ اچھا۔ ساڈے بندے ڈردے گانہہ نئیں جاندے۔ اچھا۔ اوہ کہندا مینوں جان دیو، اوہ پوڑی چڑھ گیا۔ اچھا۔ پوڑی جدوں چڑھدا نا، ایہہ انج کر کے ہون لگا، اوہنے آہ ماری گولی۔ اچھا۔ ساڈا اوتھے ڈگ پیا۔ اچھا۔ بندیاں نے ساڈیاں نے دیکھیا نہ رات نہ دن، دے تیرے جیہڑا آیا اوہنوں وڈھ، جیہڑا تے آیا اوہنوں وڈھ۔ ساڈے لوہار تلواراں بناؤندا سی دیسی۔ اچھا۔ گڈی دی لین دے کنڈے لاہندے سی، ایداں کنڈے ہوندے پئے۔ ہاں، ہاں۔ لاہ کے کھانا، اوہناں تلوار بنا دینی۔ اچھا، ایہہ تلوار بنا بابا۔ ہر بندے کول تلوار سی، ہر بندے کول تلوار سی۔ اوہ کیہڑا سی لوہار، کی سی ناں اوہدا؟ نواب اوہدا ناں سی۔ نواب سی؟ نواب۔ اوہنے بنا بنا دتیاں ساریاں؟ اوہنے بنا بنا تلواراں دتیاں۔ اچھا۔ سارا دن لگے رہنا، تلواراں بنائی ہونیاں، دوا بنا کے لاؤ۔ اوہ دیسی تلواراں پے گئے سکھاں، اللہ نوں یاد کر کے۔ کنی کو عوام مری سی اوتھے؟ اوتھے بڑی عوام مری آ۔ فیر دفنایا اوہناں نوں؟ اپنے تاں دفناؤنے سی فیر۔ اوہ ٹریکٹر نال کڈھیا ٹوہا۔ ٹوہا کڈھ کے وچ سٹ کے اوہی مٹی جیہڑی نا اوہ فیر اتے پا تی۔ نہ کوئی جنازہ نہ نلائے۔ کی بندے نوں۔ بابا جی، تسیں وچ شامل سو کہ تسیں باہر بہندے ہو قافلے دے وچ؟ قافلے وچ ای اسیں وی، پر اسیں اوہ اٹھن کرنا، کھچ کے لیاؤندے، بندیاں نوں کھچ کے لیاؤندے۔ کھچ کے اوہ وچ سٹ ٹوہے دے۔ نئیں، جدوں وڈھ ٹک ہو رہی سی، ہاں۔ تسیں 17، 18 سال دے ہونا، میں کہیا تسیں وچ قافلے میں گڈے تے۔ تسیں نئیں وچ لڑدے لڑدے؟ میں گڈے تے۔ اچھا۔ جوان جوان جیہڑے ہن اوہ اگے؟ جوان جوان اگے سی۔ اچھا۔ میرے بھائی دو سی، تن۔ اچھا۔ اوہ لڑدے سی۔ لوکاں ہی کہنیاں سی، ساڈے کول سیگا گڈے تے بانس۔ اپنے اعواناں دے وی کوئی شہید ہوئے؟ اعواناں دے شہید ہوئے اوتھے کہ۔ کیہڑے ہوئے سن؟ کوئی ناں یاد کنہاں دے؟ نئیں، اوہ یاد نئیں ناں۔ اچھا۔ 70، 80 سال ہو گئے آئے نوں۔ ہاں، 77 سال ہو گئے تہانوں اودھروں آیا؟ 70 سال ہو گئے۔ اچھا۔ تے کوئی ہور کوئی عجیب، کوئی اپنی کوئی کڑیاں تے نئیں کھچیاں اپنیاں؟ نہ، نہ۔ اوہناں دی تساں تے نئیں چکیاں؟ اسیں اوہناں دیاں نئیں چکیاں، اوہناں ساڈیاں چکیاں، پچھے کرنالیاں دیاں چکیاں۔ کرنالی مسلماناں دی کھچیاں؟ مسلماناں دی۔ اچھا، تہاڈے؟ اوہ ساڈے مگر سی۔ اچھا، تہاڈے نال پچھوں؟ ساڈے اگے ساڈے۔ اچھا، اچھا، اگلے پاسے۔ اوہناں دیاں لٹیاں اوہناں نے بہت۔ ہاں، ہاں، ہاں۔ بہت زیادتی اوہناں نال کیتی، بہت ساری۔ اچھا، اچھا۔ بچیاں جواناں نوں چک کے لے گئے نیں۔ ساڈے تاں بلوچ نہ نا آؤندے، فوج نہ بلوچ آؤندی سانوں لین، تے سانوں اوہناں اک پیر وی نئیں لنگھن دینا۔ اوہ تاں بلوچ فوج آ گئی، اوہناں آکھیا گھبرایو نہ ہن۔ تسیں تگڑے ہو، تہاڈے نال آں اسیں۔ اچھا۔ تہانوں توڑ کھڑاں گے۔ جیویں پھل کھڑی دا۔ ہاں، اوہناں دی کوشش سی افغان فیملی نوں اسیں پڑھن نہیں دینا۔ آہندے نہیں جان دینا۔ آہندے بڑی ڈھوکی اینی کہ ماواں پت نہیں سنبھالدیاں۔ بہت، توبہ، توبہ، توبہ۔ ہاں۔ وقت خدا نہ برا لیاوے۔ یاد ہوندا، روں کنڈھے کھڑے ہوندے نیں۔ میں تہانوں دسیا، اوہ بچہ سی نا، اوہدا جیہڑا دیکھدا سی نا، اوہ کیہڑا بچہ بابا جی؟ جیہڑا راہ دے وچ بی بی مری سی۔ اچھا۔ تے بچہ اوہدا نا، اتے ماں دا ددھ ننگا کر کے نا، تے منہ چ پا کے پیندا تے نالے ایہدا بندہ دیکھ۔ اوہ فیر اک بی بی نے چک لیا۔ اچھا۔ اوہنے آکھیا، "ایہہ کاہنوں ایتھے مرے؟" چک لیا، چک لیا تے پالیا، جوان ہویا تے وارث مگروں آ گئے۔ اچھا، اچھا۔ اوہ آکھن لگے، "بچہ ساڈا، سانوں دے دیو۔" اوہ نہ منن، اوہ آکھن، "تہاڈا کتھوں، ساڈا، ایہہ تاں ساڈا۔" اوہ آکھن لگے، "فلانے تھاں توں چکیا، بی بی دے اتوں چکیا، بی بی ساڈی جی مر گئی اے، تے بچہ تسیں چک لیا۔" بچے نوں دتا، بچہ رووے، آکھے، "میں نہیں جانا۔" فیر اوہناں کھچ دھو کے کھڑیا۔ 8-9 مہینیاں بعد بچہ فیر مڑ کے آ گیا، "امی جی، میں نہیں جانا۔" اچھا، اچھا۔ اوہناں آکھیا، "بھائی، ہن نہ کھڑیا جانا۔" بابا جی، اک تہاڈا راہ دے وچ قافلہ فیر کتھے رکدا سی؟ کیمپ لگدا سی کہ سڑک سڑک تے کتے کھلو جاندے؟ سڑک تے جی، سڑک۔ رات جدوں پے جاندی کھلو جاندے۔ ہاں۔ فیر چل سو چل۔ گڈے چھڈ دینے۔ اچھا۔ اوتھے روٹی ٹکر اپنا پکاؤنا۔ سڑکوں کچھ ادھر ہو جانے، کچھ لہندے، کچھ چڑھدے۔ اچھا، اچھا۔ اوتھے روٹی پکاؤنی، کھانا۔ سویرے فیر اٹھ کے گڈے چاؤنے تے اتر۔ اچھا، تے کنے کو دن لگ گئے ہاں پاکستان کراس کرن، بارڈر اپنا؟ مہینہ ہو گیا، مہینہ لگ گیا۔ اچھا، اچھا۔ راہ رکدے رکدے آندے آندے، ہیں؟ اچھا۔ امرتسر آ۔ تے بابا جی، زیادہ بڑی ڈھک کیوں ہوئی سی؟ اٹھدے نہیں سو تسیں اوتھوں کہ اسیں نہیں جانا ہیگا ایتھوں؟ نہ، اسیں آہندے جانا نہیں، جو مرضی۔ تے بابا جی، اینی اودوں بڑی ڈھک ہوئی کہ سب نوں زیادہ ظلم ہے جیہڑا تسیں سنایا نا کہ اوتھے سنن چ آندا کہ اوتھے بہت وڈھ ٹک ہوئی سی، چار پنج پنڈ جیہڑے اکے وڈھ تے کوئی چھڈے ہی نہیں دیندا ہیگا۔ نہ، نہ۔ تے ایہہ کم جیہڑا مسلمان وی بڑے وڈیچے، کوئی وقت ہی اوویں دا بن گیا سی اس ٹائم کہ ادھر مسلمان بڑے وڈے جیہڑے نیں، اوہ سکھ بڑے وڈھے گئے، ادھر مسلمان بڑے وڈیچے، سماں ہی اوویں دا سی، ماڑا وقت سی۔ ٹٹا نا، مورچہ ٹٹا ساڈا۔ ہاں۔ اوہ چھنیاں والا، اوہناں بہت بندے مارے ساڈے۔ تہاڈے مارے سن؟ بہت مارے اوہناں۔ چھنی والا، چھنی پنڈ سی کوئی؟ چھنی پنڈ سی۔ اچھا، اچھا۔ اوتھوں مورچہ ٹٹا تے فیر سانوں آکھن گے، "اٹھ رہو۔" اچھا، اچھا، اچھا۔ فیر بندے ساڈے پنڈ جیہڑے نے اکٹھے ہو کے پنڈ آ گئے ساڈے۔ لاگلے لاگلے پنڈ سی نا۔ اوہ اکٹھے ہوئے۔ ساڈے پنڈ آ گئے۔ تہاڈے منصور پور اکٹھے ہوئے سن پہلاں؟ منصور پور اکٹھے ہوئے۔ اچھا، فیر گئے۔ اوہناں آکھیا، "چلو ہن اٹھ کھڑو چلیے۔" ہاں، ہاں۔ اچھا، دیکھ نہیں سی ہوندا سرکار۔ جیہڑا واقعہ سی نا اوہ، اوہ دیکھ نہیں سی ہوندا، آکھی دا مر جائیے ایتھے، ہن جائیے نا۔ اینا وڈھ ٹک سی، ہیں؟ بابا جی، اوہ وقت یاد آؤندا تہانوں؟ ہاں جی، ہاں۔ جے ہوندا سینے تے لکھیا، تہانوں سنایا نہیں سارا۔ چھڈن نوں دل کردا اپنا گھر بوہا؟ اجے وی میں آہنا کری 8 دن تے دل جینے اسیں، کوئی 10، 20، 50 بندے۔ ہاں۔ اگے ہن چل چلنے۔ ہن چلیو کتھے؟ بابا جی، اوتھے تسیں 18 سال گزارے نیں، ٹھیک اے؟ ایتھے ہن تہاڈی عمر کنی؟ 18، تہاڈی 95، 96 سال عمر اے اس ٹائم۔ بہتا وقت ایتھے گزاریا تے کی ایتھے تے رہن نوں دل نہیں کردا؟ اوتھے تسیں 18 سال رہ کے آئے۔ ہن تاں جی کردا، ہن کی کرنا فیر، مجبوری۔ اوتھے تسیں 18 سال رہے تے تہاڈا دل کردا واپس جان نوں اپنے، ہیں؟ اوہ رنگاں جمن بھوئیں سی نا۔ اوہ جیہڑیاں رنگاں سی نا، ہاں جی۔ اوہ کچھ ہور اے، ایدھر کوئی رنگاں ہور اے۔ اودھر روپئیے من کنک سی۔ ہاں۔ ایدھر وی ایداں ہی۔ ہاں جی۔ گڑ شکر نوں کوئی پچھدا نہیں، بیلنیاں تے جانا، بندیاں نے پیہنا، ہاں۔ شہر کھانا، مکیری۔ چلو بزرگو، بڑی مہربانی تہاڈی، ہیں۔ تہاڈی وی مہربانی جناب، شکریہ۔ وقت ہی ایویں دا بن گیا سی بڑا، ہیں؟ بن گیا سی بس۔ چاہیدا سی کہ تہاڈا کی دینا کہ وڈھ ٹک نہیں سی ہونی چاہیدی، انج ارمان نال آندے آ، مزہ تے انج سی نا۔ چپ کر کے اٹھدے، اودھر چل جاندے، اودھر ایدھر آ جاندے۔ بالکل۔ اوہ نہیں منے۔ دوواں پاسے بڑی ہوئی جی وڈھ ٹک۔ اودھر وی بڑی، غصے سی نا، اودھر وی بڑی ہوئی۔ اوہناں نے غصے سی، اوہناں پنڈ چ مارے۔ ہاں جی، ہاں جی۔ بھوجوال وڈھیا۔ ہاں جی، ہاں جی۔ دیوی داس وڈھیا، پنڈوری وڈھی، تناں پنڈاں دے فنا پا تا۔ اوہناں نوں تاں غصہ چڑھنا سی۔ ہاں جی، ہاں جی، فیر اوہناں وڈھ ٹک کیتی، ظاہری بات۔ اوہ آہندے اعواناں نہیں جا جان دینا۔ ہاں، ایہہ جان نہیں دینا۔ آہندے اعواناں نے بڑی کیتی تے اوہناں نوں جان دینا۔ ہاں۔ ایہہ لاشاں ہی جان گیاں۔ ہاں۔ تے مولا سانوں لے آیا۔ نالے آپ 50-60 پنڈ اعواناں دے، اعوان کیہڑا ڈردے، اللہ کرے شروع۔ اچھا، فیر تسیں ایدھر آن کے تہانوں ایدھر والیاں نے کیویں دا سلوک کیتا، اپنے جیہڑے ایتھوں دے وسنیک سن؟ وسنیکاں نے بعد ایدھر تاں آکھنا مہاجر نہ بیٹھن دیو، نہ بڑن دیو ایہناں نوں ایتھے۔ اچھا۔ اسیں آکھیا جی اپنی جائیداد چھڈ کے، مکان چھڈ کے آئے، اسیں اوہناں دے لینے مکان، تہاڈے نہیں لینے۔ ہن سکھاں دے جیہڑے مکان سی، اسیں قابو کر لئے۔ یعنی ایتھوں والے مسلمان نوں نہیں صحیح جاندے آ مہاجراں؟ نہ، نہ۔ کتھوں آ گئے نیں ماتڑ، پتہ نہیں کی آندے۔ اسیں اک وار سوہدے گئے، سوہدے آ وزیر آباد دے کول سوہدا پنڈ۔ اچھا، اچھا۔ بندے جیہڑے چلے گئے نا، ہاں، ہاں۔ اوہنے اوتھے سوہدے دے بندے، اوہ نکل جاؤ ایتھوں، کتھوں آ گئے تسیں مہاجر؟ چھوٹیاں چھوٹیاں گلیاں سی، چھوٹیاں چھوٹیاں۔ بندے آکھن کہ اسیں ایتھے رہنا ہی نہیں۔ ایہہ مر گئے تے منجیاں تے پا کے کڈھے گیا۔ فیر اوتھوں پچھاں فیر ایتھے آئے، پنڈ چ آئے۔ اچھا، اچھا۔ لو ناظرین، ملدے اک نویں ویڈیو نال، اودوں تک مینوں اکرم صاحب دیو اجازت، رب راکھا جی۔